الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذ يغشى السدرة ما يغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آيات ربه الكبرى. قابل صد احترام سامعین حضرات، اللہ ذوالجلال والاکرام دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے. گزشتہ خطبہ جمعہ دے اندر تساں احباب نے نبی کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے معراج دا تذکرہ سماعت فرمایا کہ آپ علیہ السلام بیت اللہ تو براق تے سوار ہو کے بیت المقدس پہنچے. بیت المقدس دے اندر اللہ ذوالجلال والاکرام نے اپنے تمام انبیاء و رسول نو جمع فرمایا اور آپ علیہ السلام نے اوتھے انبیاء نو جماعت کروائی. انبیاء نو جماعت کروان تو بعد آپ علیہ السلام آسمانہ دی طرف سفر شروع کیتا. پہلے آسمان تے سیدنا آدم علیہ السلام نال ملاقات ہوئی. انہاں آپ علیہ السلام نو ویلکم مرحبا آکھیا. دوسرے آسمان تے حضرت یحییٰ اور حضرت عیسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی. تیسرے آسمان تے سیدنا یوسف علیہ السلام نال ملاقات ہوئی. چوتھے آسمان تے سیدنا ادریس علیہ السلام نال ملاقات ہوئی. پنجویں آسمان تے حضرت ہارون علیہ السلام نال ملاقات ہوئی. چھٹے آسمان تے حضرت موسیٰ علیہ السلام نال ملاقات ہوئی. ستویں آسمان تے سیدنا ابراہیم خلیل الرحمن علیہ السلام نال ملاقات ہوئی. پھر آپ نے بیت المعمور جتھے فرشتے اللہ دے گھر دا طواف کرتے نے او اللہ دا گھر دیکھیا.
پھر آپ علیہ السلام سدرۃ المنتہا تے پہنچائے گئے. اتھے اللہ آپ نال ہم کلام ہوئے. آپ نے ایک بیری دا درخت جدے پتے ہاتھیاں دے کنا دی طرح بڑے بڑے اور او دے بیر حجر دے علاقے دے مٹکیاں دی طرح بڑے بڑے بیر سن. اتھے درخت نو اللہ دی طرفوں کسے نور نے ٹامپیا ہویا ہے. آپ اتھے جا کے اللہ دے سامنے سجدہ ریز ہوئے. اللہ میرے نبی نال ہم کلام ہوئے اور اللہ نے اپنے پیغمبر علیہ السلام نو کئی تحفے تحائف عطا فرمائے جنہ دا ذکر میں گزشتہ خطبے چ کر چکے ہاں. نمازاں رب نے عطا فرمائیاں 50 نمازاں دتیاں جیڑیاں 5 رہ گئیاں مگر دسیا کہ تسی اور تواڈی امت 5 نمازاں پڑھو گے لیکن اسی اجر 50 دا ہی عطا فرماواں گے. پھر اللہ نے یہ بھی دسیا محبوب جی اگر تواڈی امت دا کوئی بندہ گناہ دا ارادہ کرے اسی او دا گناہ نہیں لکھاں گے لیکن اگر وہ گناہ کرے گا تو ایک ہی گناہ لکھاں گے مگر نیکی دا اگر وہ ارادہ کرے گا اسی ایک نیکی لکھاں گے تے جدوں وہ نیکی کر لوے گا اسی 10 نیکیاں دا ثواب عطا فرماواں گے. پھر میرے رب نے نبی علیہ الصلوۃ والسلام نو سورہ البقرہ دیاں آخری 2 آیتاں دتیاں. فرمایا محبوب جی یہ لے جاؤ صبح جیڑا پڑھے گا شام تک میں رب انہوں کافی ہو جاواں گا. شام نو جیڑا پڑھے گا صبح تک میں رب انہوں کافی ہو جاواں گا. اے اللہ نے انعامات عطا فرمائے. اور میرے پیغمبر علیہ السلام اس تو بعد جنت وچ گئے. جبرائیل علیہ السلام نال نے جنت دے اندر اللہ دیاں قدرتاں دے نظارے کیتے اور پھر آپ جہنم دی طرف لے جائے گئے. آپ نے جہنم نو جلدیاں بلدیاں دیکھیا اور جہنم وچ لوگاں نو سردیاں اور عذاب ہوندیاں دیکھیا اور پوچھیا یہ کون کون لوگ نے اور میرے نبی نو پھر دسیا گیا اے فلاں فلاں لوگ نے. اے ساریاں او نشانیاں نے جیڑیاں دکھلان واسطے اللہ نے اپنے پیغمبر علیہ السلام نو روح مع جسم جسم مع روح زمین تو اٹھا کے آسمانہ تے لے جا کے رب نے اے ساریاں اپنیاں قدرتاں دکھائیاں. اور اللہ ہر دور دے اندر اپنے نبیاں نو اپنیاں قدرتاں دا اظہار کردا رہندا ہے. تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی واری جدوں آئی ویکھو نا ابراہیم علیہ الصلوۃ والسلام نو اللہ نے اپنیاں قدرتاں دکھلانیاں سن تے زمین تے دکھلا دتیاں جویں کہ رب نے قرآن ذکر کیتا ہے وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ. اسی طرح اساں ابراہیم علیہ الصلوۃ والسلام نو آسمانوں اور زمینوں دیاں بادشاہتاں دا نظارہ کروایا تاکہ ابراہیم کامل یقین کرنے والے اور اگوں لوگاں نو صحیح طرح گائیڈ کرنے والے بن سکن. حضرات ابراہیم علیہ السلام نو اللہ نے اپنیاں قدرت دیاں نشانیاں دکھائیاں. موسیٰ علیہ السلام نال رب نے کلام کرنے کوہ طور تے بلایا اور کلم اللہ موسیٰ تکلیما. اللہ نے موسیٰ علیہ السلام نال کوہ طور دے اتے کلام فرمایا. لیکن میں اپنے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں عظمتاں تو شاناں تو مقام اور مرتبے تو قربان جاواں. اسے واسطے اسی کہنے ہیں کہ 1,63,000 پیغمبر بھی مل کے میرے پیغمبر دی عظمت دا مقابلہ نہیں کر سکتے. میرے نبی دی شان دا مقابلہ نہیں کر سکتے کہ جدوں رب نے آپ علیہ الصلوۃ والسلام نو اپنی قدرت دیاں نشانیاں دکھلانا چاہیاں
تے زمین تے نہیں دکھلائیاں بلکہ ستا آسمانہ تو اتے بلا کے دکھائیاں۔ اور جدوں میرے رب نے آپ علیہ السلام نال کلام کرنا چاہیا تے کسے پہاڑی تے بلا کے رب نے آپ نال کلام نہیں کیتا بلکہ آپ نے پیغمبر نو ستا آسمانہ تو اتے سدرۃ المنتہا تے بلایا کہ جیڑا مقام ایسا مقام ہے جس مقام تو اتے کوئی جا ہی نہیں سکتا، جس مقام تے انتہا ہو جاندی ہے، اس انتہا دے مقام تے میرے نبی نو بلا کے تے میرے نبی نال رب نے کلام فرمایا۔ اے عظمتاں نے میرے پیغمبر دیاں، اے شاناں نے مصطفیٰ علیہ السلام دیاں، اللہ سانو سمجھن دی توفیق عطا فرمائے۔ اج دا میرا عنوان ہے وے جیڑا میں بیان کرنا چاہنا، او چیزاں جیڑیاں معراج دی رات اللہ نے اپنے پیغمبر علیہ السلام نو دکھلائیاں اور آپ نے ویکھیاں، او چیزاں کیڑیاں نے انہاں دا تذکرہ تواڈے سامنے رکھنا چاہنا۔ اور دوسرے لفظاں دے اندر انج سمجھو اے معراج دا ایک پیغام ہے جیڑا اج سنا لگا، معراج دا ایک سنے پیغام ہے جیڑا میں اج سنان لگا، تواڈے میرے واسطے پیغام ہے۔ اب ویکھو نا رب نے دو جگہ تے اس سفر دا ذکر کیتا ہے۔ میں دسیا سی جیڑا بیت اللہ تو بیت المقدس تک دا سفر ہے اینو اسراء کیا جاندا ہے۔ اسے واسطے جس سورت اللہ نے دا تذکرہ فرمایا ہے او سورت دا نام سورہ اسراء رکھیا ہے، او دا نام سورہ بنی اسرائیل بھی ہے۔ اور جیڑا بیت المقدس تو آسمانہ تک دا سفر ہے اینو معراج آکھیا جاندا ہے، اور ایدا تذکرہ اللہ نے سورہ نجم دے اندر فرمایا ہے۔ جیڑیاں آیتاں اج میں خطبے دے شروع دے اندر تواڈے سامنے تلاوت کیتیاں نے، ایک گلاں یاد رکھو، انہاں نو پلے بنو اور انہاں نو اگے لوگاں تک پہنچاؤ۔ اے تواڈے تے قرض بھی ہے، تواڈا فرض بھی ہے کہ جو سن دے ہو کتاب و سنت دی بات انہوں اگے لوگاں تک پہنچاؤ۔ اور جس طرح دو خطبے ہو گئے نے، میں اس بات دی وضاحت کر رہا کہ ایک نہیں کئی طبقات ایسے نے جڑے انکار حدیث کر کے میرے پیغمبر دی حدیث دا انکار کر کے معراج دے منکر بن چکے نے۔ اوے اے انکار حدیث دا ایک بہت بڑا فتنہ ہے۔ اساں انشاءاللہ اللہ دی رحمت نال کتاب و سنت دے دلائل نال اس فتنے دا رد کرنا ہے انشاءاللہ۔ تسی بھی سارے کرو گے انشاءاللہ۔ تو انو معاشرے دے اندر بڑے سارے منکر حدیث ملن گے، بڑے بڑے پروفیسر منکر حدیث ملن گے، وہ آکھن گے کوئی حدیث نہیں، قرآن ہی کافی ہے۔ حدیثاں دے بعد جو مولویاں نے آ کے لکھیاں نے، بڑے بڑے وکیل ایسے تو انو ملن گے جڑے منکر حدیث ہون گے، آکھن گے کوئی حدیث نہیں، اے بعد جو لوکاں نے آ کے جوڑیاں نے، قرآن ہی کافی ہے۔ یاد رکھو اے او لوگ نے جڑے یا چکڑالویاں تو متاثر نے، چکڑالوی فرقہ منکر حدیث ہے، یا پرویزیاں تو متاثر نے، پرویزی فرقہ منکر حدیث ہے، جدا سربراہ غلام محمد پرویز ہے۔ اور اسی طرح یا پھر آج دے منکر حدیث تو انو غامدی سوچ والے ملن گے، جنہ دا سربراہ اس وقت ٹی وی دے اوتے آن والا اپنے آپ نو سکالر کہلوان والا جوید غامدی ہے، جیڑا منکر حدیث ہے۔ اور یاد رکھو اے حدیث دا انکار کرن والا قرآن نو بھی من سکدا نہیں، من سکدا۔ انشاءاللہ اللہ نے زندگی رکھی میں باقاعدہ اس موضوع تے خطبہ انشاءاللہ دیاں گا، اور میں قرآن و سنت دے دلائل نال دساں گا کہ جیڑا حدیث مصطفیٰ دا منکر ہے رب دے قرآن دا بھی منکر ہے۔ جیڑا حدیث مصطفیٰ نہیں مندا قرآن نو بھی من سکدا نہیں، من سکدا۔ اور جیڑا قرآن نہ منے حدیث نہ منے اور مسلمان ہو سکدا نہیں ہو سکدا۔ اے باطل گروہ نے جنہ دا انشاءاللہ اساں اللہ دی رحمت دے نال اللہ دے دتے ہوئے کتاب و سنت دے دلائل نال انہاں دا مقابلہ کرنے
اور اساں اپنی عوام نو انہاں دا شکار بنن تو انشاءاللہ بچا لیں. کہو انشاءاللہ. آؤ وقت دی قلت ہے، میں دساں میرے نبی نے کی ویکھیا. ایک نشانی ویکھو نا، رب نے ذکر کیتا ہے سورہ اسراء دے اندر. اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر. اللہ فرماندے نے پاک و ذات ہے جڑا لے گیا اپنے بندے نو رات دیاں گھڑیاں دے اندر مسجد حرام تو مسجد اقصی تک. او مسجد اقصی بیت المقدس تک. کیڑا بیت المقدس جدے متعلق صحیح البخاری دی روایت دے اندر موجود ہے. میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اے پرویزی آندے نے، منکر حدیث آندے نے او بیت المقدس تے ادوں ہے ہی کوئی نہیں سی. اے بیچارے حدیث تو جاہل نے، اے قرآن تو بھی جاہل نے. اللہ نے قرآن میں جو ذکر کیتا ہے نا چوتھے پارے دے اندر، اللہ فرماندے نے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. ایدہ ترجمہ ہے وے پہلا او گھر جڑا روئے زمین تے بنایا گیا ہے او مکے دے اندر بیت اللہ ہے. پہلا گھر جڑا روئے زمین تے بنے ہیں او مکے دے اندر ببکۃ مبارکن ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکن وہدی للعالمین. اللہ فرماندے نے پہلا او گھر جڑا روئے زمین تے بنایا گیا مکے دے اندر او برکت والا گھر تے ساری کائنات دے لوگاں واسطے ہدایت ہے او بیت اللہ. ان صحیح البخاری دی روایت سنو، میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اس روئے زمین تے پہلا گھر اللہ دا خانہ کعبہ بنیا بیت اللہ بنیا. اور نبی پاک فرماندے نے دوسرا گھر اس روئے زمین تے بیت المقدس بنیا ہے. بولو کیڑا بنیا ہے؟ بیت المقدس بنے ہیں. تے آپ فرماندے نے بیت اللہ خانہ کعبہ تے بیت المقدس دے بنن دے اندر 40 سال دا عرصہ ہے. کنے سال دا عرصہ ہے؟ ہون ایک پاسے حدیث مصطفیٰ ہے، ایک پاسے عام لوگاں دی بنائی ہوئی تاریخ ہے. حدیث مصطفیٰ وحی الہی ہے اور لوکاں دیاں بنائیاں ہوئیاں تاریخاں اے عام خبراں نے. مینوں دسو تاریخ سچی ہے تے وحی الہی جھوٹی ہے؟ او حدیث مصطفیٰ غلط ہے تے لوکاں دی بنائی ہوئی تاریخ صحیح ہے. ساری کائنات غلط ہو سکتی ہے، رب کائنات دا فرمان غلط نہیں ہو سکتا، آمینہ دے لال دا فرمان غلط نہیں ہو سکتا. اور نبی پاک فرماندے نے پہلا گھر بیت اللہ بنے، دوسرا گھر بیت المقدس بنے. بیت اللہ تے بیت المقدس دے درمیان 40 سال دا وقف ہے. 40 سال تو بعد اللہ نے بیت المقدس تعمیر کروایا. 40 سال یا شاید 40 دن، میں نو اس پلے کھا پہ لگ دے. بہرحال 40 دا ذکر موجود ہے، یا 40 دن یا 40 سال. بہرحال یہ بھی انشاءاللہ وضاحت ہو جائے گی. جیڑی گل میں دسنا چاہنا، بخاری دی روایت دس رہی ہے کہ بیت المقدس میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے معراج کرن تو پہلے بن چکیا سی، موجود سی.
جیڑا یہ کہے کہ بیت المقدس موجود نہیں سی غلطی تے ہے، بھلیکھا لگ گیا اس بیچارے بد نصیب نو۔ سنو قرآن کی آمد ہے، اللہ فرماندے نے اسی بیت اللہ تو بیت المقدس نبی پاک نو لے گئے۔ اللہ کادے واسطے لے گئے؟ فرمایا لنوریہ من آیاتنا، تاکہ اسی انہاں نو اپنی قدرت دیاں نشانیاں دکھلائی ہے۔ ہن جیڑیاں نشانیاں میرے نبی نے سفر وچ ویکھیاں نے، نبی پاک فرماندے نے اسی جدوں سفر شروع کیتا ہے تے میں کی وینا واں ایک عورت بڑی خوبصورت ہے تے اونے لباس بڑا اعلی زیب تن کیتا ہویا ہے، اونے جناب زیورات بھی پائے ہوئے نے، زیورات نہ لدی ہوئی عورت ہے، بڑی خوبصورت عورت ہے تے اے رستے دے اندر کھڑی ہے تے مینوں اپنے وال بلا رہی ہے، مینوں اپنے وال دعوت دے رہی ہے کہ آ جاؤ۔ تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، جبرائیل فرماندے نے سونیا اگے چل دے چلو۔ تے بعد وچ میں پوچھیا جبرائیل اے کون عورت ہے جیڑی اس طرح زیورات نہ لدی رستے دے اندر اس وقت مینوں بلا رہی سی؟ فرمایا سونیا اے دنیا ہے، اے کی ہے؟ اے دنیا ہے۔ اگر تسی یہ دعوت من لیندے تہاڈی امت دنیا دار بن جاندی، دین دا نام و نشان تہاڈی امت وچ نہ ملدا۔ اے اگر تسی اس عورت دی دعوت قبول کر لیندے تے تہاڈی امت دنیا دار بن جاندی۔ اوے اج اگر اس امت محمدیہ دی اندر باوجود اس دے کہ لوگ مادہ پرست ہو چکے ہیں، دنیا داری لوکاں دے اندر کٹ کٹ کے پری جا چکی ہے، اس دے باوجود بھی اگر آج لوگ کچھ دین تے چلن والے نے تے اے اللہ دی اس قدرت دا اظہار ہے کہ میرے نبی نے معراج دی راتی وکھایا سونیا دنیا انج بن ٹھن کے اوندی ہے، زیورات پا کے اوندی ہے، اللہ لباس زیب تن کر کے اوندی ہے، ایسا حلیہ بنا کے اوندی ہے کہ نہ چاندیاں بندہ بھی او دے وال مائل ہو جاندہ ہے۔ دسنا کی چاہیے کہ لوگوں دنیا دی دلدل دی اندر نہ پھنس جایا جے، دنیا کماؤ، دنیا بناؤ، لیکن اینی نہ کمایا جے، اینی نہ بنایا جے کہ آخرت تو غافل ہو جاؤ، اینی نہ دنیا پیچھے نسیا جے قبر تو غافل ہو جاؤ، اینا نہ دنیا پیچھے نسیا جے قرآن تو غافل ہو جاؤ، اینا نہ دنیا پیچھے نسیا جے نماز تو غافل ہو جاؤ۔ اور دنیا بن پھب کے اوندی ہے، اے دے فتنے تو بچ کے رہیا جے۔ اللہ سانو اس دنیا دے فتنیاں تو محفوظ فرما لے۔ میرے نبی دعا کریا کرتے سن اللہم انا نعوذ بکا من فتنۃ الدنیا ومن فتنۃ الاخرہ، اللہ دنیا دے فتنیاں تو بھی محفوظ فرما، آخرت دے فتنیاں تو بھی محفوظ فرما۔ اے نشانی میرے نبی نو دکھلائی گئی معراج دی رات کہ دنیا بن پھب کے آئے گی، لوکاں نو اپنے وال بلائے گی، لیکن اساس دنیا دے فتنیاں تو بچنا ہے۔ اللہ توفیق عطا فرمائے۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس سفر دے اندر میں گزشتہ خطبے بھی ذکر کیتا سی کہ میرے نبی نے حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام نو اپنی قبر وچ نماز پڑھدیاں دیکھے ہے، اور میں دی وضاحت کر چکی ہوں، پھر کر دینا کہ فوت ہون تو بعد بندہ جس جگہ تے جاندہ ہے انہوں عالم برزخ آکھیا جاندہ ہے۔ کی آکھیا جاندہ ہے؟ عالم برزخ آکھیا جاندہ ہے۔ اس مقام تے اللہ نے اپنے پیغمبر علیہ السلام نو اپنی قدرت دا اظہار کر دیا۔ موسیٰ علیہ السلام دکھائے کہ نماز پڑھ رہے نے، اے موسیٰ علیہ السلام جیڑے ایتھے نماز پڑھتے نظر آئے، اے موسیٰ علیہ السلام ایک لمحے تو بعد بیت المقدس دے اندر انبیاء دیاں صفاں دے اندر کھڑے نظر آئے۔ اے موسیٰ علیہ السلام تھوڑی دیر تو بعد جدو میرے نبی آسمانہ تے گئے تے 6ویں آسمان تے اے موسیٰ علیہ السلام استقبال کر دے نظر آئے۔ ایتھے آ کے پھر پرویزیاں نو تے گامدیاں نو دورہ پہ جاندہ ہے، آندے نے جی کمیں ہو سکتا ہے؟ پہلا قبر وچ موسیٰ علیہ السلام نو ویکھیا، پھر بیت المقدس وچ بھی آ گئے، پھر آسمانہ تے بھی پہنچ گئے، یہ کمیں ہو سکتا ہے؟ اوے اے سارا کچھ کون کر رہا ہے؟ سبحان۔ کون کر رہا ہے؟ سبحان۔ کون کر رہا ہے؟ او دے واسطے مشکل ہے؟ اوے او دے واسطے کوئی اوکھا کم ہے؟ او موسیٰ علیہ السلام نو
قبر وچ نماز پڑھدیا نہیں دکھا سکدا، اور موسیٰ علیہ السلام نو بیت المقدس وچ لمحے وچ نہیں پہنچا سکدا، اور موسیٰ علیہ السلام نو میرے نبی تو پہلا 6ویں آسمان تے نہیں پہنچا سکدا۔ وہ واقعہ معراج معجزہ ہے، معجزہ آندھی انہوں نے جتھے عقل عاجز آ جائے، عقل دی نہیں مننی دی، عقل دین والے دی مننی دی ہے۔ وہ آندھا میں کر سکنا، تیری عقل وچ نہیں آندا نہ آئے، میں کر سکنا، میں کر کے وکھایا ہے۔ ایتھے نماز پڑھ، اے نشانیاں نے نا جڑیاں رب وکھانا چاہندا ہے۔ ایتھے نماز پڑھدیاں ویکھیا لمحے بر بیت المقدس پہنچے، اوتھے سارے نبی جمع نے، ویچی حضرت موسیٰ علیہ السلام بھی ہیں، تے موسیٰ علیہ السلام اوتھے بھی موجود ہیں۔ پھر لمحے بعد میرے پیغمبر ایتھے 2 رکعتاں پڑھا کے آسمان وال سفر شروع کر دیندے نے، تے چھٹے آسمان تے، بلکہ اوہی آدم لمحے پہلا زمین تے نے، ہن اوہی آدم پہلے آسمان تے مل رہے نے، اوہی یحییٰ اور عیسیٰ دوسرے آسمان تے مل رہے نے جڑے چٹ پہلا زمین تے سن، اوہی حضرت موسیٰ علیہ السلام جڑے چٹ پہلا زمین تے ملے نے، ہن جناب تیسرے آسمان تے مل رہے نے، اوہی حضرت ادریس جڑے چٹ پہلا زمین تے نے، ہن چوتھے آسمان تے مل رہے نے، اوہی حضرت جناب ہارون جڑے چٹ پہلا بیت المقدس وچ نے، ہن 5ویں آسمان تے مل رہے نے، اوہی موسیٰ علیہ السلام جڑے چٹ پہلا بیت المقدس وچ نے، ہن 6ٹے آسمان تے مل رہے نے، اوہی ابراہیم علیہ السلام جڑے چٹ پہلا زمین تے بیت المقدس وچ نے، اوہی 7ویں آسمان تے مل رہے نے۔ اوے ساریاں قدرتاں نے عرش والے رب دیاں نے۔ لِنُرِيَهُ مِنْ آیَاتِنَا، انہاں نو مننا پوے گا، انہاں نو منیو بغیر تسی مسلمان نہیں رہ سکو گے، کیونکہ حدیث نے مصطفیٰ علیہ السلام دیاں ایک قرآن دیاں آیات ارتباط تے دلالت کر رہی ہیں۔ ایک میرے نبی پہنچے نے آسمانہ تے پہنچے، اور میں روایات جو پڑھے ہے 2 جگہ تے میرے پیغمبر علیہ السلام نو پیش کیتا گیا ہے، زمین دے اوتے دودھ تے شراب پیش کیتا گیا ہے، دودھ تے شراب پیش کیتی گئی، میرے پیغمبر نے دودھ قبول فرمایا۔ پھر میرے نبی جی تو معراج تے پہنچے آسمانہ تے، پھر میرے نبی نو دودھ شراب اور بعض روایات دے مطابق پانی 3 پیالے پیش کیتے گئے، آپ نے پھر بھی دودھ نو قبول فرمایا۔ جبرائیل علیہ السلام فرماندے نے سونیا جے شراب پی لیندے ہو تو آڈی امت گمراہ ہو جاندی ہے، سونیا دودھ قبول کر لیا جے چنگا کیتا جے پانی پی لیندے ہو تو آڈی امت غرق ہو جاندی، سونیا دودھ قبول کر لیا جے چنگا کیتا جے۔ اے میرے رب دے قدرتاں نے اور میرے مصطفیٰ علیہ السلام دے نال اللہ رحمت دے محبت دے اظہار فرما رہے ہیں کہ دودھ قبول کیتا ہے، شراب نہیں قبول کی تھی۔ اور میرے نبی نے معراج دی راتی جنت وچ جا کے بھی شراب نہیں پیتی۔ آج میرے نبی نو منن والے ایتھے بوتلاں دیاں بوتلاں چاڑ رہے نے، ایتھے نواں سال چڑھے تے شراباں چلن، ایتھے بسنتاں منائیاں جاندے شراباں چلن، ایتھے سیاستاں دے جلسے ہون دے شراباں چلن۔ انا للہ و انا الیہ راجعون۔ میرا نبی معراج دی راتی 7 آسمانہ تو اتے جا کے بھی شراب نہیں پیندا، اور تو ظالمہ ایتھے ہی پیوی ہونے، اور وہ شراب جنوں رسول اللہ نے حرام کیتا ہے۔ اور اللہ نے قرآن چلان فرمایا ہے یا ایہا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوہ لعلکم تفلحون۔ فرمایا شراب اور جوا، شراب اور جوا، شراب اور جوا، اور قبراں تے جا کے چڑھاوے چڑھانا، اور طوطیاں دے ذریعے کبوتراں دے ذریعے
فالاں کڈ کے قسمتاں آزمائیاں کرنیاں، یہ سب شیطانی عمل نے، فاجتنبو ہو، اور ایمان والے انہاں چیزاں تو بچ جاؤ۔ اگر کامیابی چاہتے ہو لعلکم تفلحون، اگر کامیابی چاہتے ہو شراب تو بچ جاؤ، جوئے تو بچ جاؤ، قبراں دے اوتے چڑھاوے چڑھان تو بچ جاؤ، اور انہاں چیزاں دے ذریعے ہاتھ وکھا کے لکیراں بنوا کے طوطیاں دے ذریعے فالاں کڈھا کے قسمتاں آزمائیاں کران تو بچ جاؤ، سب شیطانی عمل نے۔ اور میرے نبی فرماندے ہیں لوگوں آج تو بعد شراب حرام ہے، آج تو بعد شراب، قیامت تک واسطے شراب حرام ہے۔ اور میرے نبی نے فرمایا سی قرب قیامت ایسے لوگ ہون گے کہ شراباں دے نام بدل بدل کے شراباں پین گے۔ کیوں جی آج شراباں دے نام بدل بدل کے شراباں پیتیاں جا رہی ہیں کہ نہیں پیتیاں جا رہی ہیں؟ نام چینج کر کر کے شراباں لوگ پی رہے ہیں، اور نام چینج کرن نال شراب حلال نہیں ہوندی، نام چینج کرن نال سود حلال نہیں ہوندا، حرام حرام ہی رہندا ہے، پاویں نام جڑا مرضی رکھ دیتا جائے۔ میرے پیغمبر علیہ السلام اگے گئے، سدرۃ المنتہا تے پہنچے۔ ہن ایتھے بھی ایک مسئلہ واضح کرنا، پچھلے جمعے بھی میں وضاحت کر دیتی سی، اے جی نبی علیہ السلام نے اللہ نو ویکھیا ہے، اللہ نے ملاقات کی تھی، جفی لائی ہے، احد تے احمد ایک ہو گئے نے، فاصلہ ہی وچ کوئی نہیں رہا۔ تو میرے نبی نے رب نو ویکھیا ہے، اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا میں ممبر تے کھڑا، قرآن و سنت دا علم اللہ دی رحمت نال میرے سینے تے، اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے، صحیح البخاری دے اندر ہے، فرمایا جیڑا بندہ آکھے کہ معراج دی راتی نبی پاک نے اللہ نو ویکھیا ہوا، کذاب جھوٹا ہے۔ کون ہے؟ سارے بولو کون ہے؟ جھوٹا ہے۔ حضرت عبداللہ بن مسعود فرماندے نے نہیں ویکھیا، عبداللہ بن عباس فرماندے نے نہیں ویکھیا رضی اللہ عنہما۔ اج دا مولوی دا نہیں ویکھیا ہے، اور جیڑے میرے نبی دے ڈائریکٹ شاگرد نے انہاں نو پتہ نہیں لگا، یہ 1450 سال بعد دے مولوی نو پتہ لگ گیا نہیں ویکھیا میرے رب نو کسے اکھ نے۔ حضرت موسیٰ علیہ السلام جدو کوہ طور تے گئے تے اللہ نال جدو گفتگو ہوئی تے کی آکھیا، اللہ میں تینوں ویکھنا چاہنا وا۔ فرمایا موسیٰ لن ترانی، تو مینوں نہیں ویکھ سکدا۔ اللہ نہیں میرا جی کردا ہے میں تینوں ویکھنا چاہنا۔ فرمایا موسیٰ میں اپنے نور دی تجلا اس پہاڑ تے پاواں گا، فَإِنِ اسْتَقَرَّ مَكَانَهُ فَسَوْفَ تَرَانِي، اگر پہاڑ اپنی جگہ تے کھڑا رہا تے تم ہی مینوں ویکھ لویں گا۔ فَلَمَّا تَجَلَّى رَبُّهُ لِلْجَبَلِ جَعَلَهُ دَكًّا وَخَرَّ مُوسَىٰ صَعِقًا فَلَمَّا أَفَاقَ قَالَ سُبْحَانَكَ إِنِّي تُبْتُ إِلَيْكَ وَأَنَا مِنَ الْمُسْلِمِينَ۔ اللہ نے جدو اپنے نور دی ماڑی جی تجلا پائی، مفسرین نے لکھے ہے ناخن دے تھلے آن والا، آج جڑا ناخن اگے ودیا ہوندا ہے نا، اے دے تھلے آن والا جیڑا ماس ہے، اینی کو نور دی تجلا رب نے جدو ظاہر کی تھی، نور دی تجلا جدو ظاہر کی تھی، اللہ فرماندے نے پہاڑ جل گیا، موسیٰ علیہ السلام بے ہوش ہو کے گر پے، پہاڑ ریزہ ریزہ ہو گیا۔ ہوش آیا تے آندے نے سبحانکا، اللہ تو پاک ہے، میرا مطالبہ غلط سی، اللہ تو پاک ہے، واقعی تینوں کوئی نہیں ویکھ سکدا۔
اور اللہ نے قرآن چاہیا نا لا تدرکہ الابصار وہو یدرک الابصار وہو اللطیف الخبیر. فرمایا اللہ نو کوئی اکھ نہیں دیکھ سکتی، اللہ سارے جہان نو دیکھ رہا ہے. او تے باریک بین خبر رکھن والا ہے. او تے سمندراں دیاں تہواں دے اندر ہنیریاں دے اندر کالے پتھراں دے اوتے کالے رنگ دی چلن والی کیڑی دے قدماں دے نشانات بھی ویکھ رہا ہے. انہوں کوئی چیز ہو دے تو وہ چل نہیں، وہ سب کچھ دیکھ رہے ہیں مگر اللہ نو کوئی نہیں دیکھ سکتا. اور میرے مصطفیٰ علیہ السلام نے بھی معراج دی راتی اللہ نو نہیں دیکھیا. جڑے لوگ آندے نے دیکھیا ہے وہ جاہل نے، غافل نے، بے خبر نے، حدیث تو بے خبر نے، حقائق تو بے خبر نے. اللہ انہاں نو ہدایت نصیب فرما چھڑے. آؤ سنو میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ایتھو جدو مینو تحائف دیتے گئے نے تے پھر مینو اللہ دی جنت دا نظارہ کروایا گیا ہے. میں جنت وچ داخل ہویا. روایت صحیح سندن متنن سونو سنا لگا جے. میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میں جنت دے اندر چلدا جا رہا، میرے نال حضرت جبرائیل علیہ السلام بھی نے. تے جدو میں چلنا تے انج محسوس ہوندا ہے میرے اگے اگے کوئی ہور بھی چل رہا ہے، کسے ہور دے چلن دے قدمہ دی آواز آ رہی ہے. میں آکھیا جبرائیل اے کون ہے جدے قدمہ دی آواز میرے اگے اگے آ رہی ہے؟ اے کون ہے جدے چلن دی آواز میں نے سنائی دے رہی ہے؟ فرمایا سونیا اے تواڈا غلام بلال ہے، ٹردا زمین تے وے جنت دے وچ آواز آ رہی ہے. اے کدے چلن دی آواز ہے؟ سیدنا بلال رضی اللہ. میرے نبی واپس آئے. بلال تو کی کرنا ہے؟ میں معراج دی راتی جنت وچ تیرے چلن دی آواز سنی. مینوں جبرائیل نے دسیا اے بلال دے چلن دی آواز ہے. بلال تو کی کرنا ہے؟ حضرت بلال رو پے. سونیا میں کی کرنا ہے؟ میری کی جناب میری کی حیثیت ہے؟ ہاں سونیا تہاڈی دسی گل تے عمل کرنا. اور میں کی اللہ دے نبی جدوں بھی وضو کرنا وا 2 رکعت نماز پڑھ لینا وا. جدوں بھی وضو کرنا 2 رکعت نفل پڑھ لینا. اوے ساڈے کول تے فرض بھارے ہوئے نے نا، سانو تے فرض نہیں پورے پڑے جاندے اور ٹھیکیدار اسی جنت دے بنے ہاں. بلال فرماندے نے سونیا جدوں بھی وضو کرنا تے کی کرنا 2 نفل پڑھ. اللہ توفیق سانو بھی عطا فرما دے. اور بلال ہر ویلے تقریباً رہندے وضو چ نے. جدوں وضو ٹوٹدا جا کے وضو کر آوندے نے 2 رکعتاں پڑھ لیندے نے. پھر وضو ٹوٹدا پھر لگے جاندے نے وضو کر کے پھر 2 رکعتاں پڑھ لیندے نے. ٹردا زمین تے ہے، آواز جنت جا رہی ہے. ایک کون نے؟ میرے نبی دے صحابہ. میرے نبی دے سارے بولو میرے نبی دے. پتہ لگا میرے رب نے سونے نو دنیا دی دس چھڑیا، وخا چھڑیا کہ تیرے صحابہ ایتھے ہی ہونے نے. اگے گئے آپ فرماندے نے میں ایک محل ویکھیا، بڑا خوبصورت محل ہے، بڑا عالی شان محل ہے، بڑا وسیع و عریض محل ہے. میرا جی کیتا کہ میں اندر وڑ کے ویکھاں کدے کیویں دے. تے جدوں میں تھوڑا جہا اگے بڑھیا، اگے ایک اللہ دی بنائی ہوئی حور بیٹھی ہے. اس محل وچ کون بیٹھی ہے؟ اللہ دی بنائی ہوئی حور العین بیٹھی ہے. تے میں اتھوں واپس ہو گیا. میں پوچھیا جبرائیل ایک کدا محل ہے؟ تے جبرائیل فرماندے نے سونیا تواڈے غلام حضرت عمر دا محل ہے رضی اللہ تعالی عنہ. عمر دا محل ہے. آپ فرماندے نے عمر مینوں تیری غیرت یاد آ گئی، میں اندر نہیں وڑیا، میں اتھوں ہی باہر نکل آیا. میں کیا عمر بڑا غیرت مند ہے؟ میں باہر نکل آیا. حضرت عمر رون لگ پے. آندے نے سونیا اغارو علیکا، مینوں تواڈے تے ہی غیرت ہونی سی سونیا، تسی لگے جاندے اندر. عمر بڑا غیرت مند ہے پر سونیا تواڈے تے نہیں سی نا مینوں غیرت ہونی، تسی لگے جاندے اندر ویکھ آوندے. نالے رو رہے نے نالے گلاں سنا رہے نے. اللہ
اج دا بے ایمان آندا گیا ہی کوئی نہیں، چکر ہی کوئی نہیں، ایک کلا سچا ہو گیا، باقی ساری دنیا دے مسلمان تے محدثین جھوٹے ہو گئے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے میں عمر دا محل جنت وچ ویکھیا، میں بلال دے چلن دیاں آوازاں سنیاں، پھر آپ فرماندے نے مینوں دوجے پاسے دا بھی جناب وزٹ کروایا گیا، جہنم والے پاسے بھی لے جایا گیا۔ ہن ذرا توجہ فرمانا، نبی پاک فرماندے نے میں کی ویکھ کے آیا؟ آپ فرماندے نے کچھ لوگاں دے اوتے میرا گزر ہویا تے جدوں میں انہاں دے کولوں دی گزریا تے میں کی دیکھیا؟ اللہ دے نبی کی دیکھے ہے؟ فرمایا کچھ لوگ نے انہاں دے اونٹھاں دی طرح بڑے بڑے منہ نے، اونٹھاں دی طرح بڑے بڑے منہ نے، تے اگ دے انگاریاں دے پتھراں والے انگارے نے، پتھراں دے بنے ہوئے اگ دے انگارے نے، پھڑ کے اپنے اونٹھاں ورگے منہ وچ پاندے نے تے انہاں دی پشت وچوں باہر نکل آندے نے، پھڑ کے انگارے پتھراں ورگے وڈے وڈے اپنے منہ چ پاندے، اونٹھاں ورگے وڈے وڈے انہاں دے ہونٹ نے، اپنے منہ چ پاندے نے تے پشت وچوں باہر نکل آندے نے، مسلسل بدبخت ای عمل کر رہے ہیں۔ میں آکھیا جبرائیل اے کیڑے لوگ نے؟ نبی پاک فرماندے نے مینوں آکھیا گیا اگے چلو باقی دے معاملات بھی ویکھو۔ میں اگے گیا تے میں کی ویکھیا بڑے بڑے ٹڈاں والے لوگ نے، وڈے وڈے پیٹ نے، ایڈے ایڈے پیٹ نے کہ اپنے قدماں تے نہیں دے کھلو سکدے، کھلوندے نے پھر گر جاندے نے، کھلوندے نے پھر گر جاندے نے، تے جدوں فرعونیاں نو جہنم وچ پیش کرن واسطے لے جایا جاندا ہے تے انہاں دے جانور انہاں موٹے موٹے ٹڈاں والیاں نو پیراں تھلے روند دے جا رہے ہیں۔ میں پوچھیا جبرائیل کون ہے؟ فرمایا اگے چلو اگے ویکھو۔ اگے میں کی دیکھیا ہے؟ کچھ لوگ نے انہاں دے سامنے صاف ستھرا بڑا پاکیزہ گوشت بنیا پیا ہے، پر وہ گندا تے سڑیا بدبودار گوشت کھا رہے ہیں۔ میں کیا جبرائیل کون لوگ نے؟ فرمایا سونے اگے چلو۔ میں اگے گیا، میں دیکھیا کچھ عورتاں نے انہاں دے سینیاں دے اندر وڈے وڈے کنڈے پائے ہوئے نے تے آسمان و زمین دے درمیان انہاں نو لٹکایا گیا ہے۔ میں پوچھیا جبرائیل اے کون لوگ نے؟ فرمایا تانوں ساریاں گلاں دسیاں جاندیاں نے، او جڑے پہلے لوگ سن جنہاں دے منہ ٹھانگو وڈے وڈے سن تے اگاں دے انگارے پتھراں والے منہ وچ پاندے سن، انہاں دی پشت وچوں نکل جاندے سن۔ اے پتہ جے کون نے؟ جبرائیل کون نے؟ فرمایا الذین یاکلون اموال الیتامی ظلما انما یاکلون فی بطونہم نارا وسیصلون سعیرا۔ سونیا اے او لوگ نے جڑے یتیمہ دا مال ظلمن کھا جاندے سن، او مال نہیں سن کھا رہے، جہنم دے اگ دے انگارے پیٹ وچ ڈال رہے سن۔ او یتیمہ دا مال ہڑپ کر جان والے، پٹواریوں، وکیلوں، جھوٹ بول کے یتیمہ دا مال کھا جان والے ہو، انہاں دیاں زمیناں تے قبضے کرن والے قبضہ گروپوں، اے انجام یتیمہ دا مال کھان والیاں دا۔ اور ساڈا ایمان ہے کہ انہاں ظالماں نال انج ہو کے رہے گا جی میں مصطفیٰ نے فرما دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ سانو نبی دے فرمان تے ذرہ پر بھی شک نہیں۔ اے یتیمہ دا مال کھان والیاں دا انجام، پترا مرن دی دیر ہے، ایسے ٹبر جا نہیں، آ جڑے انگارے منہ چ پا رہے نے پچھوں نکل رہے نے، تے قیامت والے دن جڑا جہنم میں عذاب ملنے او تے وکھرا ہے۔ او تے رب نے آکھیا وَسَيَصْلَوْنَ سَعِيرًا۔ اے دنیا دے اندر جہنم دے انگارے پیٹ وچ پر رہے نے، قیامت والے دن جہنم وچ واڑ کے ساڑے جان گے۔
اللہ سانو انہاں بدبختاں لوگاں تو اللہ اس ٹولے تو محفوظ فرمایا. اللہ سانو یتیماں نال شفقت تے محبت کرن دی توفیق عطا فرمائے. اللہ یتیماں دا مال کھان تو اللہ محفوظ فرما لے. آؤ اگے چلو. نبی پاک فرماندے نے جڑے لوکاں نو ویکھیا بڑے بڑے پیٹ نے کھلو نہیں سکدے, کھلوندے نے پھر ڈگ پیندے نے, فرعونی جانوراں دے پیراں تھلے روندے جاندے نے. میں کیا جبرائیل کون ہے؟ فرمایا اے او لوگ نے الذین یاکلون الربا لا یقومون الا کما یقوم الذی یتخبطہ الشیطان من المس ذالک بانہم قالوا انما البیع مثل الربا واحل اللہ البیع وحرم الربا فمن جاءہ موعظۃ من ربہ فانتہى فلہ ما سلف ومن عاد فاولئک اصحاب النار ہم فیہا خالدون. فرمایا او لوگ جڑے سود کھاندے نے, کی کھاندے نے؟ سارے بولو کی کھاندے نے؟ او قرض دے کے زیادہ وصول کر کے کھان تاوی سود کھاندے نے, نقد ادھار وچ فرق پا کے قسطاں تے سودے ویچ کے چوکھے پیسے لے کے کھان تاوی سود کھاندے نے. جڑے لوگ سود کھاندے نے سود خور. فرمایا او قیامت والے دن اپنے قدماں تے کھڑے لا یقومون, نہیں کھڑے ہو سکن گے. اون جی کھڑے ہون گے جویں کسے شیطان جنوں خبتی کیتا ہے, شیطان نے جنوں خبتی کیتا ہے. تے شیطان خبتی کرن دا مطلب جنوں شیطان چمڑیا ہوئے, جہدے تے شیطان اپنا اثر کیتا ہوئے, اس بندے نو ویکھو تسی او اپنے قدماں تے کھڑا نہیں ہو سکتا. جدو شیطان او دے وچ اپنے اثرات حاضر کردا ہے اودوں اپنے قدماں تے کھڑا نہیں ہو سکتا, بہ نہیں سکتا. کدے سجے ڈگدا ہے کدی کھبے ڈگدا ہے. فرمایا جویں خبتی جڑا شیطان دے چھون نال خبتی ہوئے جویں او قدماں تے کھڑا نہیں ہو سکدا, ایویں سود خور بھی قیامت والے دن قدماں تے کھڑا نہیں ہو سکے گا. فرعونی جانوراں دے قدماں دے تھلے اینو روندیا جائے گا. فرمایا جدو آخری جانور گزرے گا پہلا پھر انہوں روندن واسطے تیار کھڑا ہوئے گا. اے سود خوراں دا انجام. آج تینوں دنیا دیاں سائشاں نے سارا کچھ بھلا دیتا ہے. تو آنا میرے گھر فریج ہونی لازمی ہے پاویں سود دے مال دیا ہے, میرے گھر فریزر ہونا لازمی ہے پاویں قسطاں تے لیا جائے, میرے تھلے گڈی ہونی لازمی ہے پاویں قسطاں دا سود دے کے لئی جائے. تینوں قرآن حدیث تے انہاں یقین نہیں آیا جنہ بینکاں دے خریدے ہوئے مولویاں دیاں گلاں تے یقین آ گیا ہے. اب بینکاں والے اور اے جناب اب بیمہ پالیسی والے تھبیاں دے تھبے فتویاں دے لئی پھر دینے. ویکھو جی فلاں مفتی صاحب کا فتویٰ ہے ہمارے پاس, فلاں شیخ صاحب کا فتویٰ ہے ہمارے پاس, فلاں عالم صاحب کا فتویٰ ہے ہمارے پاس. اور جیڑا اینا لوگاں کو لوگ پیسے کھا کے اینا تے حرام نو حلال کرن دے فتوے دے, اسی انو عالم دین منن واسطے تیار نہیں. عالم دین ہوئے جیڑا رب دے قرآن دی بات کر دے, رسول اللہ دے فرمان دی بات کر دے. کیونکہ دین قرآن و حدیث دا نام ہے, دین قرآن و حدیث دا نام ہے. کسے دے پیو دادے یا مولوی دی گل دا نام دین نہیں, کسے مفتی دے فتوے دا نام دین نہیں. دین اللہ دے قرآن دا نام ہے, دین رسول اللہ دے فرمان دا نام ہے. فلاں شیخ نے فرمایا حلال ہے, فلاں شیخ نے فرمایا حلال. شیخ کی نے اور قرآن حدیث دے مقابلے وچ کسے دی کی حیثیت ہے؟ سونے آئے سود خور لوگ نے اے اج انہاں نوں عذاب ہو رہا ہے, قیامت والے دن جہنم میں جا کے سڑن گے. فرمایا میں اگے گیا, اگے میں کی دیکھے ہے کہ لوگ نے جڑے تازہ تے ستھرا گوشت چھڑ کے
گندا تے ترکا تے سڑیا گوشت کھا رہے نے. میں پوچھا یہ کون نے؟ پر میں سونیا جڑے حلال بیویاں چھڑ کے زنا تے بدکاریاں کرتے ہیں. حلال بیویاں چھڑ کے زنا تے بدکاریاں کرتے بغیر توبہ تو مر گئے. اللہ اللہ. آج تے رواج بنتا جا رہا ہے نا, بیوی ہو رہے گرل فرینڈ ہو رہے. آج کنی مارچ ہے تے 4 دن بعد نکلنے گرل فرینڈاں نے بوائے فرینڈاں دے آکے چھ. ہمیں آزادی دی جائے. 8 مارچ نو نکلنا نا بے حیا زانیاں تے بدکار عورتاں نے, طلاق یافتہ آنٹیاں نے نکلنے, جنہ دے اپنے گھر اجڑے پے نے انہاں نکلنے. ہمیں آزادی دی جائے. وہ چاندیاں نے آزادی دلا کے اسی ہر گھر دی عورت نو انجی طلاق دوا کے تے انہوں بے آبرو کریے. اور پھر مطالبے سنے جے نا انہاں دے, ہم جس کے مرضی بستر میں لیٹے, تم کون ہوتے ہو پوچھنے والے؟ ہم جس کا مرضی بچہ جنم دے, تم کون ہوتے ہو پوچھنے والے؟ وہ یہ مطالبے سے نا پچھلے سال تک اے سال ویکھو کنا کوئی اضافہ ہوندہ ہے دے وچ, اے دن بدن اضافہ ہی ہونا ہے. تے ساڑیاں بیبیاں اللہ دعا کرو انہاں نو محفوظ فرمائے. انہاں لامتی عورتاں کو رب انہاں نو بچا کے رکھے, انہاں دے فریب کو انہاں نو بچا کے رکھے. اور میریاں ماما پہنا جڑیاں آئیاں نے سنن, اگے بھی لوگاں تک پیغام پہنچان. اے تواڈیاں خیر خواہ نہیں, اے تواڈے لباس اتارنا چاندیاں نے جویں خود ننگیاں نے, انجیے تانوں معاشرے چ ننگا کرنا چاندیاں نے جویں انہاں دے اپنے گھر اجڑے نے, تواڈے بھی گھر اجاڑنا چاندیاں نے. انہاں دیاں گلاں چ نہ آیا جے. جیڑی عزت توانو قرآن و حدیث نے اسلام نے دیتی ہے, دنیا دی کوئی طاقت توانو وہ عزت نہیں دے سکے گی. اسلام نے عزت کی دیتی ہے. مرد باہر جا کے کمائے, عورت گھر وچ رہ کے گھر بنائے. گھر دی ملک ہے عورت, گھر دی سارے بولو ملک ہے. بندے نو آکھیا تو باہر جا, بی بی نہیں جا سکتی. بی بی گھر وچ رہ کے بچے پالے, تربیت کرے. وہ جنوں ایک تھان تے عزت و احترام نال بٹھایا گیا ہوئے تے شام نو بندہ آ کے او دے سامنے شاپران دے شاپر رکھے, آ فلانا سودا جے جناب ہے, فلانا سودا جے, آ فلانی شے جے, آ فلانی شے جے. اور جنوں گھر دی ملکہ اسلام بنائے, اے ظالمہ عورتاں چاندیاں نے انہوں گھروں باہر کٹ کے اسی بینکاں چ لے کے جائیے, دفتراں چ لے کے جائیے. جویں مرد سارا دن کھجل خراب ہوندے نے مزدوریاں کرنے واسطے, انجے بھی کھجل خراب ہون. بیبیو یاد رکھو, توانو اسلام نے کدرے ماں دی صورت دی عزت دیتی ہے, کدرے بیٹی دی صورت دی عزت دیتی ہے, کدرے بیوی دی صورت دی عزت دیتی ہے, کدرے ہمشیرہ دی صورت دی عزت دیتی ہے, کدرے مسلمان خاتون ہون دی صورت ہے. تواڈے ول نگاہ اٹھا کے ویکھن نو اسلام نے حرام قرار دیتا ہے. وہ اینی عزت تینو اسلام نے دیتی ہے, تو کیڑی آزادی لبدی پھرنی ہے؟ سانو اے آزادی بولو, اور سانو اے آزادی کیڑی آزادی؟ جیڑی خاتون عورت اور مجھ وچ فرق مٹا دے. جیڑی آزادی ایک انسان عورت اور ایک کتیا دے اندر فرق مٹا دے. اور کتے کتیاں دا کی حساب ہوندا معذرت نال, ایک گلاں ضروری نے. جیڑی مرضی کتی جیڑا مرضی کتا جتھے مرضی جو مرضی پہ کردے پھردے نے, پوچھن والا کیوں؟ وہی وہ مخلوق ہی ایسی ہے. انہیں بی بی آکھے میں بھی جتھے مرضی جاواں, جدے مرضی بستر جاواں, جدے مرضی بچہ جنم دیاں. اے دے وچ تے کتی چ کی فرق رہ گیا؟ کو رہ گیا فرق؟ خدا را اپنی عورتوں نو سمجھاؤ. اللہ نے انہوں بڑی عزت دیتی ہے, بڑا مقام دیتا ہے. ماں بنا کے جنت قدمہ تھلے رکھ دیتی ہے, بیوی بنا کے ایمان دی محافظہ بنا دیتا ہے.
ہمشیرہ بنا کے وراثت کے حصے دار بنا دیتا ہے، بیٹی بنا کے رحمت بنا دیتا ہے۔ اے عزت کنے دیتی ہے؟ رب دے قرآن نے، رسول اللہ دے فرمان نے۔ اسی 8 مارچ والے دن ہون والی اس آزادی مارچ دا مکمل بائیکاٹ کرنے ہیں۔ تسی کردے ہو؟ ہاتھ کھڑے کر کے تسی کردے ہو بائیکاٹ؟ اسی یہ دی تردید کرنے ہیں۔ یہ آزادی مارچ نہیں، بے حیائی مارچ ہے، یہ بے ایمانہ دا کم ہے۔ حیا ایمان ہے، جدے حیا نہ ہوئے پکا بے ایمان ہے۔ رسول اللہ نے فرمایا صلی اللہ علیہ وسلم، فرمایا میں ویکھیا وہ لوگ جڑے حلال بیویاں چھڈ کے سجے کھبے جا کے برائی کرتے نے، بے حیائی کرتے نے، انہاں نو ویکھیا صاف گوشت چھڈ کے بدبودار گندا تے سڑیا گوشت کھا رہے ہیں۔ اللہ اللہ، تے قیامت والے دن جہنم میں جان گے۔ قیامت والے دن کتھے جان گے؟ جہنم میں جان گے۔ اگوں گیا تے میں کی ویکھیا بیبیاں نے سینے دے تے کنڈیاں پائیاں نے، سینے بل کنڈیاں پائیاں نے، تے آسمان تے زمین دے درمیان لٹکیاں ہوئیاں نے۔ میں کیا جبرائیل اے کون عورتاں نے؟ فرمایا سونیا اے او عورتاں نے جیڑیاں غیر مرداں نال بدکاری کر کے تے حاملہ ہو جاندیاں، بچے جنم دیندیاں، سمجھیا جاندا اے بچہ اے دے خامند ہے، حالانکہ وہ بچہ اے دے خامند دا نہیں، ہو تے کسے ہور دے۔ جیڑیاں اپنے خامند دی وراثت دے اندر حرام دے بچیاں نو داخل کر دیاں نے، جیڑیاں غیراں کولو بدکاریاں کروا کے حاملہ ہو کے بچے جنم دے کے انہوں اپنے خامند دے کھاتے چ پاندیاں نے، فرمایا انہاں نو سینیاں دے بال کنڈیاں نہ لٹکا دیتا جائے گا آسماناں تے زمیناں دے درمیان۔ اے دسو 8 مارچ والیاں نو اے سمجھاؤ انہاں نو، جے انہاں نو کوئی غیرت آ جائے، کوئی حیا آ جائے۔ آج اس جرم نو جرم نہیں سمجھا جاندہ، آج اس بے حیائی نو بے حیائی۔ ہم حق مانگتی ہیں، حق کا دا تسی مانگ دیا ہو، کیڑا حق ہے جنہوں تو نہیں دیتا گیا؟ ہاں عورت دا وراثت چ حق ہے کہ نہیں؟ 1/2 دے حساب نال وراثت تقسیم ہوندی ہے۔ روپیہ اگر منڈے نو ملدا ہے تے ٹھیانی کڑی نو ملدی ہے، اور ملدی ہے کہ نہیں ملدی؟ یہ دے اتے کدی کسے NGOز نے آواز اٹھائی ہے کہ عورتوں کو وراثت کا حصہ دو؟ یہ دے دے کیوں نہیں کوئی آواز اٹھاندا؟ اس واسطے کہ یہ تو قرآن دا مسئلہ ہے، جے قرآن دے مسئلے دی آواز اٹھائی تے پھر تے ساڑی بے حیائی والا سسٹم ہی ختم ہو جانا ہے۔ آسی آواز اٹھانے ہاں، اور لوگوں اپنیاں بیٹیاں دا حق وراثت نہ مارو، اپنیاں بہناں دا حق وراثت نہ مارو۔ تیرے باپ دی جائیداد دے اندر جویں تیرا وراثت وچ حصہ ہے، ایویں تیری بہن دا بھی حصہ ہے، جویں تیری جائیداد دے اندر تیرے بیٹیاں دا وراثت وچ حصہ ہے، ایویں تیریاں بیٹیاں دا بھی وراثت وچ حصہ ہے، جویں باپ دا حصہ ہے ایویں ماں دا بھی حصہ ہے۔ ہویا اگر عورتاں دے حقوق دی بات کرنا چاہندے ہو، عورتاں نو انہاں دا وراثت جو حصہ لے کے دیو ظالموں۔ آواز اٹھاؤ، عورت دے حق میں آواز اٹھاؤ۔ اسی اٹھانے آواز، اور اسی اٹھاندے رہنے ہیں اور اٹھاندے رہاں گے انشاءاللہ۔ پر اے جڑی آواز اٹھا رہی ہیں نے، اے تے آواز اٹھا رہی ہیں نے بستر گرم کرن دی اجازت ہے، جدے مرضی جا کے کریے، بال جدے مرضی جمیے، میری اجازت تو بغیر میرا خامد میرے نیڑے نہ آئے۔ ہندا کون ہے مینوں ہاتھ بھی لان والا؟ تے میرے مصطفیٰ فرماندے نے جنوں خامد اپنی خواہش پوری کرن واسطے بیوی نو بلائے تے بیوی نو کوئی پرابلم بھی کوئی نہیں، کوئی رکاوٹ بھی کوئی نہیں، تے بیوی نو بلائے تے بی بی خامن دی خواہش پوری کرنے واسطے وہ دے قریب نہ آئے، نبی پاک فرماندے نے ساری رات فرشتے اس عورت تے لعنتاں پاندے رہندے نے۔ کی پاندے رہندے نے؟
یہ آندھی ہے میری اجازت کے بغیر مجھے کوئی چھو کے کوئی دکھائے، کون ہوتا ہے میرا خامند مجھے چھونے والا؟ اسی اس بے حیائی دی تردید کرنے ہیں، تسی کر دے ہو؟ اے زانیاں دا ٹولا ہے، بدکاراں دا ٹولا ہے، انہاں دا اسلام نال اور حقوق نسواں نال کوئی تعلق نہیں۔ اے میرے نبی نے معراج دی راتی سارا کچھ دیکھے ہے۔ پھر میرے مصطفیٰ واپس آئے، اچھا آپ فرماندے نے میں جہنم دا دروگا ویکھیا، جہنم دا بولو بولو دروگا ویکھیا۔ فرمایا نبی پاک فرماندے نے او مینوں ویکھ کے نہ ہسیا نہ خوش ہویا، او دے چہرے تے ہاسا آیا ہی نہیں۔ میں کیا جبرائیل اے کون ہے؟ سارے میرے آیا بڑے خوش نے تے اے مسکرایا ہی نہیں، ہسیا ہی نہیں۔ پر میں سونیا جدن دا اے پیدا ہویا ہے نا، اودن تو لے کے اج تک اینوں اینی خوشی نہیں ہوئی جنی خوشی تہاڈے آؤن نال ہوئی ہے۔ تے جبرائیل ہسیا ہی نہیں۔ فرمایا جہنم دا دروگا مالک ہے، اے دا نام مالک ہے، اے جہنم دا دروگا ہے، اینوں رب نے سخت دل بنایا ہے، اے دے دل وچ رحم کوئی نہیں، نرمی کوئی نہیں۔ کئی لوگ ہاسے نال آندے نے او چلو جی اسی جہنم وچ ہی ٹر جاں گے، خیر سلے۔ اور ظالموں کہو جیاں گلاں پہ کردے ہو؟ اللہ فرماندے نے اپنے آپ نو تے اپنے اہل و عیال نو جہنم تو بچاؤ، کہ جس جہنم دے تے فرشتے کیویں دے مقرر نے، علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ فرمایا اس جہنم تے انج دے فرشتے مقرر نے جڑے سخت دل نے، سخت روح نے، نہ انہاں دے چہرے تے مسکراہٹ ہوندی ہے، نہ انہاں دے دل وچ نرمی ہوندی ہے، نہ رحم ہوندا ہے۔ ایک لمحہ بھر واسطے بھی اللہ دی نافرمانی نہیں جیو کردے۔ پر میں سونیا انہوں اینی خوشی ہوئی ہے، کدی اینی خوشی نہیں ہوئی۔ پر اے ہسیا پتا جے کیوں نہیں؟ اے جہنم دا دروگا مالک ہے، اے دے چہرے تے ہاسا نہیں آوندا۔ اوے اینا فرشتیاں دے پلے پینا جے، دھیان کرو۔ میرے نبی واپس آئے، آپ فرماندے نے میں صبح ہوئی نا تے میں انہاں نوں آکھیا مکے والیاں نوں بھائی اج راتی میں معراج کر کے آیا، بیت اللہ تو بیت المقدس گیا، پھر 7 آسماناں دی سیر کر، انہاں رولا پا چھڑیا، آندے نے لے اگلیاں حالے ہضم نہیں ہوئیاں، نویں سن لو۔ آندا میں راتوں رات بیت المقدس بھی ہو آیا، میں 7 آسماناں دی سیر بھی کرا۔ کئی وچوں نا جنہاں بیت المقدس ویکھیا سی آندے نے محمد والا تینوں پوچھیے سی سانو جواب دیں گا؟ آپ نے فرمایا پوچھو۔ اے اچھا دس بیت المقدس دیاں کھڑکیاں کنیاں نے، دروازے کنے نے، فلانی شے کتھے لگی ہے، فلانی کتھے لگی ہے؟ نبی پاک صحیح مسلم دی روایت ہے، نبی پاک فرماندے نے میں لمحہ بھر پریشان ہو گیا کہ میں اوتھے کو دروازے کھڑکیاں گنن تے نہیں سا گیا۔ تے آسمان تو آواز آ گئی سونیا پریشان کیوں ہے؟ اللہ یہ آندے نے کھڑکیاں 10 کنیاں نے، دروازے 10 کنے نے۔ پر میں سونیا بلایا تینوں میں سی، میں تینوں سیر کروائی ہے، پھر پریشان کیوں ہوئے؟ اللہ کی میں دساں؟ فرمایا سونیا میں بیت المقدس سامنے کر دینا، ویکھی جاؤ تے دسی جاؤ۔ رب نے بیت المقدس میرے سامنے وعدے کر دیتا، وہ مینوں پوچھتے جا رہے نے، میں ویکھ ویکھ کے جواب دیتا جا رہا۔ تے ابو بکر کول گیا، ابو جہل آندے ابو بکر اج ایک گل تے دس، کی ایک بندہ آ کے میں راتوں رات بیت المقدس چو آیا، مہینے دا سفر ہے، جان دا مہینے دا آن دا، تو من لیں گا؟ ابو بکر فرماندے نے ابو چالا ایک گل کیتی کنے میں؟ آندہ تیرے یار محمد نے کیتی ہے صلی اللہ علیہ وسلم۔ فرماندے نے او بے وقوفا تو اے گل کرنا، میں تو ایدو بھی اگلیاں گلاں من چکیا، میرا ایمان ہے محمد نے جو فرمایا سچ فرمایا صلی اللہ علیہ وسلم۔ ساڈا بھی ایمان ہے معراج دے متعلق جو کچھ رسول اللہ فرمایا صحیح حدیث تو ثابت ہے، آپ نے سچ فرمایا۔ تہاڈا ایمان ہے وے؟ اسی ماننے ہاں نبی پاک جسم روح سمیت آسماناں تے گئے، ساڈا ایمان ہے، تہاڈا ہے وے؟ نبی پاک حقیقی نگاہاں نال جنت جہنم ویکھی، رب نال ہم کلام ہوئے، تہاڈا ایمان ہے وے؟ جو کچھ قرآن و سنت چاہے اسی مننے ہاں،
کوئی نہیں مندا تے نہ منے، اسی مننے ہاں کیونکہ ساڈا ایمان ہے رب دے قرآن اوپر، محمد رسول اللہ دے لے آئے ہوئے فرمان اوپر۔ انشاءاللہ اے دیتے قائم ہاں، اے دیتے انشاءاللہ مران گے، کہو انشاءاللہ۔ بابا جی سمسام نے نا نقشہ کھچیا ہے، میرا دل کردا ہے میں تانوں سناواں، اللہ میری عادت نہیں شعر شور پڑھن دی، پر میرا جی کردا ہے میں تانوں بابا جی سمسام دی یہ گل سناواں۔ کیا معراج دا نقشہ کھچ دیتا ہے؟ فرماندے نے، اللہ فرماندے نے ستے رہن صدیق فاروق ہوری، جدو میرے نبی نو جبرائیل لین آئے نے نا نقشہ کھچیا ہے، ستے رہن صدیق فاروق ہوری، تو فلکاں تے آ جا چپ کر کے، سونے ہاں ستے رہن صدیق فاروق ہوری، تو فلکاں تے آ جا چپ کر کے، براق تے چڑھ کے لے لے اسرا، سبحان اللہ دی اسرا، براق تے چڑھ کے لے لے اسرا، اقصا نو سجا جا چپ کر کے، ستے رہن صدیق فاروق ہوری، تو فلکاں تے آ جا چپ کر کے، اقصا دے وچ نے نشان کئی، اقصا دے وچ دے نشان کئی، جو بنائے میں تیرے ویکھن لئی، اقصا دے وچ نے نشان کئی، جو بنائے میں تیرے ویکھن لئی، منہ چک چک ویندے سارے نبی، اے پنجابی زبان ہے میں تے سمجھو رہے کیویں دی گلاں پیا کردا ہے، منہ چک چک ویکھن سارے نبی، دو رکعتاں پڑھا جا چپ کر کے۔ بابا جی نے کمال نقشہ کھچیا، میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ کی فرماندے نے، اوتھوں مار پلاک براق اتے، لحظے وچ ہفت افلاک اتے، ستا آسمانہ تو اتے، اوتھوں مار پلاک براق اتے، لحظے وچ ہفت افلاک اتے، جتھے کوئی نبی آ سکیا نہیں، اونا جگہ تے آ جا چپ کر کے، جتھے کوئی نبی آ سکیا نہیں، اونا جگہ تے آ جا چپ کر کے، تے جدو گئے پھر میرے نبی واپس آئے، تے اللہ فرماندے نے لے جا تحفہ پاک نمازاں دا، اللہ سانو پڑھن دی توفیق عطا فرمائے، اللہ اس تحفے دی قدر کرن دی توفیق عطا فرمائے، لے جا تحفہ پاک نمازاں دا، ول سکھ جا عجز نیازاں دا، لے جا تحفہ پاک نمازاں دا، ول سکھ جا عجز نیازاں دا، سمسام سنے او گناہگار امت، اے نبی بخشا جا چپ کر کے، ستے رہن صدیق فاروق ہوری، تو فلکاں تے آ جا چپ کر کے، سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ سبحان ربک رب العزت۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله۔ اچھا بھائی ایک اعلان ہے، وہ اعلان کاٹے تو میں تواڈے کولوں وعدہ چوکھا لینا ہے، اج انشاءاللہ بعد نماز عشاء غلہ منڈی
جڑی شہر وزیرآباد دے اندر ہے گلا منڈی، اوتھے کانفرنس اساں رکھی، سالانہ کانفرنس، پیغمبر سیرت پیغمبر انقلاب کانفرنس صلی اللہ علیہ وسلم۔ لیکن کل بارش ہو گئی، اساں پروگرام بنایا کہ جے کل بھی بارش ہو گئی تو سارا انتظام خراب ہو جائے گا۔ اس کانفرنس نو منانیہ مسجد وچ منتقل کر دیتا گیا ہے۔ ہن ایک کانفرنس اج انشاءاللہ عشاء تو بعد جامعہ مسجد منانیہ اہل حدیث پرانی سرام وچ ہوئے گی۔ میں تانوں ساریاں نو درخواست بھی کرنا چاہنا، اور تسی میرے بزرگ تے ویر ہو، میں تانوں پیار نال حکم ہی دینا چاہنا، جنوں کوئی شرعی مجبوری نہ ہوئے اس کانفرنس وچ ضرور شرکت کرے آجے۔ کرو گے انشاءاللہ؟ سارے نہیں بولے، تساں ہنے ہی دل تروڑ چھڑیا یارو، کرو گے شرکت انشاءاللہ؟ اللہ دی رضا واسطے کانفرنس ہے، کسے سیاسی مقصد واسطے نہیں، نہ ووٹ لین واسطے، نہ کسی اور کام واسطے، نہ تواڈے کول پیسے لین واسطے، صرف اللہ دی رضا واسطے۔ سیرت پیغمبر انقلاب کانفرنس، اور ساڈے ساتھیاں دا آپس وچ مشاورت ہوئی ہے، اساں انشاءاللہ کانفرنس نو جلدی تو جلدی مقام دی کوشش کرنی ہے انشاءاللہ۔ ساڈے جو اج دے مقرر نے مولانا طارق محمود یزدانی صاحب حافظہ اللہ، مولانا حبیب الرحمان ضیاء صاحب وہاڑی والے حافظہ اللہ، مولانا شیر پنجاب منصور احمد صاحب حافظہ اللہ، یہ تین خطیب نے، اور انشاءاللہ اللہ دے حکم نال امید بڑی ہے کہ تین ہی آن گے انشاءاللہ۔ راتی میری ملاقات ہوئی بھی برمن ضیاء صاحب نال کانفرنس تھی کٹھے ہی سال لاہور، میں انہوں نے یاد کروایا، کہنے لگا جی میں سویرے جمعہ پکھر پڑھانا ہے، انشاءاللہ جمعہ پڑھاندیاں سار نکل آواں گا تے ضرور شرکت کراں گا انشاءاللہ۔ سارے خطباء ہون گے، جلدی تو جلدی اساں کانفرنس مقام دی کوشش کرنی ہے۔ کوشش کرو عشاء دی نماز منانیہ مسجد ادا کرو، آؤ گے انشاءاللہ؟ آؤ گے؟ اوے اللہ تانوں توفیق عطا فرمائے۔ ایک اور وعدہ لینا ہے، کانفرنس چاہنا ہے تے ساری کانفرنس سن کے جانا ہے، وچکار اٹھ کے نسنا نہیں۔ ہاں پیشاب کرن جا سکتے ہو، کر کے پھر آ جاؤ، کار نہیں جانا، ساری کانفرنس سننی ہے انشاءاللہ۔ سنو گے؟ اور کدی ساڈی من لیا کرو، اللہ تانوں جزائے خیر دے۔ میں تواڈے کولوں بڑا پر امید ہاں، میں تانوں اج تک جو بھی آکھیا تساں الحمدللہ اودے تے مینوں مایوس نہیں کیتا، تسی اج بھی مایوس نہیں کرو گے انشاءاللہ۔ اسی تہاڈا استقبال کریں گے، ضرور تشریف لے آنا انشاءاللہ۔ عشاء دی نماز منانیہ مسجد ادا کرنی ہے۔ پروگرام اساں فوراً شروع کر دینا، کوئی یہ نہ سوچے ہو رہے 10 بجے جا کے پروگرام شروع ہونا ہے، نہیں، بلکہ عشاء تو فوری بعد انشاءاللہ پروگرام شروع ہو جائے گا، اور جلدی تو جلدی انشاءاللہ ساری کوشش ہے پروگرام نو پائے تکمیل تک پہنچا دیے۔ سب ساتھی ضرور تشریف لے آیا جے، اہلاً و سہلاً و مرحبا۔ اللہ تو اڈا ہونا سننا بیٹھنا قبول و منظور فرما لے۔ ایک اور اعلان، کئی ساتھی ہوندے نے جڑے بڑا کھیڑا کردے نے، وہ چمبڑی جاندے نے، تے ایسے ساتھی رب نے سانوں بھی عطا فرمائے نے۔ میں تو انہوں پتہ ہے سال وچ کوئی ایک ادھا جمعہ ہی باہر دینا، وہ بھی مجبور ہو کے، تے عید کی بھی میں 6-7 مہینے پہلا دا ٹائم دیتا سی لاہور دے اندر ایک جگہ تے خطبہ جمعہ دا، مارچ دا 11 تاریخ والے جمعہ جڑا اگلا آ رہا ہے۔ لیکن ہویا ہے کہ ایک بزرگ نے ساڈے جماعت دے بڑے پیارے، اللہ انہوں نے زندگی صحت والی عطا فرمائے، وہ ایسے ماشاءاللہ انہوں نے جفا ماریا چھڑیا ہی نہیں۔ پچھلے مہینے مینوں فیصل آباد جا کے جمعہ پڑھانا پیا، انہوں دی محبت اور انہوں دا اصرار سی، مینوں جانا پیا۔ انج بعض اوقات جماعتی طور تے سانو مجبور کر دیتا جاندہ ہے، باہر جا کے سبق سنانا پیندا ہے، تے الحمدللہ اسی قرآن و سنت دا سبق سنانے ہیں۔ اگلے جمعے بھی میں انشاءاللہ لاہور جمعہ پڑھانا ہے، لیکن ساڈے اتھے جمعہ پڑھان واسطے آؤں گے ساڈی جماعت دے ناظم اعلیٰ حضرت مولانا علامہ ذاکر الرحمان صدیقی حافظہ اللہ، ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث پاکستان، ایک نام ہے، اور عالم دین نے انشاءاللہ تسی سنو گے، اللہ دی رحمت نال محفوظ ہوو گے، تساں ساریاں اگلا جمعہ بر وقت پڑھن واسطے تشریف لے ہونا انشاءاللہ، آؤ گے نا انشاءاللہ۔ اب میں تے ٹائم اتنا لے جانا، انہاں نہیں کھڑنا، انہاں 1:30 بجے مکا چھڑنا ہے، اس واسطے سارے بھائی بر وقت اگلا جمعہ پڑھن آیا جے، ایتھے انشاءاللہ جمعہ پڑھان گے حضرت علامہ ذاکر الرحمان صدیقی حافظہ اللہ۔ رات میرا انہاں نال ٹائم کنفرم ہویا انشاءاللہ، اگلا جمعہ وہ ایتھے پڑھان گے، سارے احباب ضرور تشریف لے آیا جے، اللہ تہاڈا آنا بیٹھنا سننا قبول فرمائے۔ او تو اگلے جمعے پھر آپاں میری تہاڈی ملاقات ہو جائے گی۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر